دے، اور خصوصاً میرا بھائی تمام امت مسلمہ دے واسطے میرا پیغام ہے کہ اج دا عظیم دن مسلماناں دے واسطے دعا منگنی ہے، جیہڑا خصوصاً فلسطین دے اندر اسرائیل یہودی ملک ہے، بہت بڑا دہشت گرد ہے، انہاں حملہ کیتا ہے مسجد اقصیٰ دے اُتے، جتھے ساڈے نبی نوں اللہ تعالیٰ معراج والی رات لے گیا، من المسجد الحرام الی المسجد الاقصیٰ، جس دا نام، جس دا ذکر سورہ بنی اسرائیل 15ویں سپارے دے اندر، ہاں بالکل، 15ویں سپارے دے اندر اللہ رب العالمین ذکر فرمایا ہے، جتھے 1.25 لکھ، کم و بیش 1,24,000 انبیاء رسل نوں اللہ تعالیٰ دے حبیب نے جس مسجد دے اندر نماز پڑھائی نبیاں نوں بحالت جسمانی، جسمانی لحاظ نال سارے نبی تشریف لے آئے اور اللہ دے حبیب امام بنے، امام الانبیاء بنے، نماز پڑھائی۔ اور انبیاء دیاں قبور وی ہیں، صحابہ کرام دیاں قبور وی ہیں۔ اللہ فرمایا، لنریہ من آیاتنا، میں اپنے حبیب نوں بلایا ہے تاکہ میں اپنے حبیب نوں اپنیاں نشانیاں وکھاواں۔ نشانیاں توں مراد ہر مفسر نے لکھا ہے کہ مسجد اقصیٰ دے ارد گرد اللہ تعالیٰ دے نبیاں دیاں قبراں ہیں۔ اس مسجد تے انہاں یہودیاں حملہ کیتا ہے۔ عین 27 دی رات نوں، جدوں مسلمان 27 دی رات دی عبادت دے اندر مصروف سن، انہاں جناب راکٹ وی چلائے، گولیاں وی چلائیاں، شیل وی برسائے، لیکن سلام ہے انہاں فلسطین دے مسلماناں نوں اور انہاں دی جرات نوں۔ او سوشل میڈیا تے وی ویڈیو آ گئی ہے، ادھروں گولیاں چل رہی ہیں، لیکن انہاں نمازیاں نماز نہیں توڑی۔ ہاں جی، نماز عشق ادا ہوتی ہے تلواروں کے سائے میں۔ انہاں نماز نہیں چھڈی۔ قسم خدا دی کر کے آنا، انہاں دے جذبے نوں، ایڈے اینے بچے جناب، جنہاں دے کول اسلحہ، انہاں یہودیاں دے کول اسلحے دے نال لیس، انہاں دے سامنے چھوٹے چھوٹے بچے فلسطینیاں دے ڈٹ گئے۔ چھوٹے چھوٹے بچے، انہاں ہتھ وچ پتھر اٹھا لئے۔ تو میرا بھائی، او مسجد اقصیٰ، او مسجد اقصیٰ دے مینار امت مسلمہ نوں پکار رہے ہیں کہ کاش صلاح الدین ایوبی، محمد بن قاسم، خالد بن ولید، اورنگزیب عالمگیر بادشاہ، نور الدین زنگی، عمر بن عبدالعزیز، سیدنا عمر بن خطاب جیسا حاکم وقت کاش اج او آئے جیہڑا آ کے مسجد اقصیٰ دی حفاظت کرے۔ اج تمام مسلمان ایہہ عہد لے کے جانے کہ انہاں فلسطین دے جو شہید ہو گئے مسلمان، انہاں دے حق وچ وی دعا کرنی ہے۔ اور بیت المقدس فلسطین، او جیہڑا مسجد اقصیٰ ہے اس فلسطین دے اندر، او مسجد اقصیٰ دے واسطے وی دعا کرنی ہے کہ یا اللہ، اپنے نبی پاک دی امت نوں پھر بیدار کر، جذبہ جہاد پھر انہاں دے اندر بیدار فرما، اور مسجد دی جا کے او مسجد اقصیٰ دی حفاظت فرماون۔ تو خصوصاً امت مسلمہ اپنیاں دعاواں دے اندر فلسطین دے مسلماناں نوں یاد کرن۔ اج دا دن خبردار کسے تماشے دے اندر نہیں پینا، کسے ہاسے دی محفل وچ نہیں بیٹھنا۔ جو کجھ انہاں تے بیت رہی ہے، جیہڑے ایہہ دوست ساڈے سوشل میڈیا والے ہیں، جیہڑے نیٹ چلاندے نیں، انہاں نوں پتہ ہے کہ ظلم کی ہو رہیا ہے۔ اور او صحافی اور او اینکر، او کیمرہ مین جنہاں او تصویراں لئیاں، او خود رو پئے، انہاں دے آنسو جاری ہو گئے کہ یار، اتنا ظلم نہتے انہاں مسلماناں دے اُتے جیہڑے اپنے رب دے گھر نماز پئے ادا کریندے نیں اور روزے دی حالت، پھر جناب ماہ رمضان، انہاں دے اُتے ایڈا ظلم عظیم ہویا ہے۔ او جناب اقوام متحدہ وی خاموش ہے تے دو تن دن مسلمان حکمران وی خاموش رہن۔ ہن اللہ تعالیٰ انہاں نوں ہدایت دتی ہے۔ ہن ایران والے وی بول رہے ہن، سنا انہاں وی حملہ کر دتا ہے، شام والا وی کر دتا ہے، حماس والا وی کر دتا ہے۔ او پاکستان نوں وی بلاندے نیں، بھئی تساں وی آؤ، ویکھو پتہ نہیں ہن ایہہ جاندے نیں کہ نہیں جاندے۔ توجہ ہے کہ نہیں؟ لیکن جانا چاہیدا ہے، جانا چاہیدا ہے۔ شہادت ہے مطلوب مقصود مومن، نہ مال غنیمت نہ کشور کشائی۔ میرا بھائی، شہادت ورگا رتبہ عظیم اللہ تعالیٰ جس نوں عطا کر دے، دنیا چ کامیاب مسلمان ہے۔ تو اس دن تساں ایہہ دعا وچ وی یاد رکھنا انہاں مسلماناں نوں۔ اور جو